دے شگرد نبی پاک علیہ السلام دے صحابہ قرآن پاک دے پروانے میرے پیارے پیغمبر علیہ السلام نے ہر طریقہ سمجھا دیتا ہے، ہر طریقہ بات نال دلیل دے نال بات بنا کے سمجھا دیتا ہے۔ قرآن پاک دے پروانے میں کہا کرنا تے میں کہندے رہنا جب تک جسم دے اندر جان ہے روح دے اندر زبان ہے میں سدا بلند کرتا رہاں گا۔ قرآن پاک دے پروانے دنیا دے اندر رہنے والے میرے آقا علیہ السلام دے مشن نو اپنان دی کوشش کریں، جشن نو اپنان دی کوشش نہ کریں، میرے آقا علیہ السلام دے مشن نو اپنان دی کوشش کریں۔ اسی جشن منانے نہ نمازاں پڑھنے اور دیکھو نا 12 ربیع الاول میں کی ہونے لوگوں نے چٹیاں لگانے نے محل بازار سجانے نے گھر سجانے نے کہنا کہ یہ رسول کی آمد عاشق رسول اسی عاشق رسول اللہ کی قسمیں میں اٹھا کے کہنا ہے چٹیاں لگانے والے بازار سجانے والے زور دی نماز کا وقت ہوئے گا یہ دونوں بازاراں دے اندر نظر آن گے مسجد دے اندر نظر نہیں آن گے اثر دا وقت ہوئے گا یہ دونوں بازاراں دے اندر کا نظر آن گے چٹیاں لگانے نظر آن گے لیکن مسجد دے اندر نظر نہیں آن گے عشاء دا وقت ہوئے گا بازاراں دے اندر نظر آن گے مسجد دے اندر نظر نہیں آن گے مغرب دا وقت ہوئے گا بازاراں دے اندر نظر آن گے مسجد دے اندر